تے خیر ہووے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کی حال تہاڈا؟ ایہہ گل ودھ گئی اے میرا خیال۔ کہندے نیں، عشق میں ہم تمہیں کیا بتائیں۔ ہاں، کس قدر چوٹ کھائے ہوئے ہیں۔ تہاڈا بھلا ہووے۔ ہاں، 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 ہاں۔ پر ایہہ ساریاں گلاں جیہڑیاں نیں، پر دنیاوی نیں۔ ہاں، ہاں۔ کرمجیت سنگھ باجوہ سر اپنا ڈیفنس توں۔ جی، بسم اللہ، میں تہاڈے بارے ذکر کر رہیا ساں اور کال اٹینڈ کیتی تے جناب ہوری موجود سن۔ بڑی مہربانی سر، تہاڈیاں دعاواں، اپنا ایہہ وی کوئی کنکشن نہیں لگدا مینوں۔ آہو، آہو، آہو۔ اصل تے جیہڑیاں منزلاں نیں نا سر، جی۔ 1، 2، 4، 5، 6، 10، ایہہ کوئی منزل نہیں سر۔ ٹھیک اے۔ عشق دی منزل اکو ای اے۔ اچھا۔ اور منزل وی کوئی نہیں ہوندی۔ ہاں، ہاں۔ باقی جیہڑیاں چیزاں نیں اوہ محبت اے نا سر، محبت مینوں اپنے نال وی اے، مینوں لکائی نال وی اے، مینوں سارے نال وی اے۔ عشق جیہدے پچھے تسی فنا ہو جاؤ۔ ٹھیک اے۔ جیہدے واسطے تسی فنا ہو جاؤ، اپنے آپ نوں ساڑ دیو، بال دیو، جیہدے بغیر تہاڈا جیہڑا وے اوہ بالکل ای جیہڑا وے اوہ مطلب تہاڈا جیون مرن جیہڑا اک ای ہو جاوے۔ جی، بالکل۔ اوہ بھاویں عشق حقیقی ہووے تے بھاویں عشق مجازی ہووے، بھاویں عشق خدائی ہووے، ہاں، ہاں۔ جیہڑا وی ہووے نا۔ یا عشق لوکائی ہووے، جو وی۔ ہاں، اوہ عشق۔ کیونکہ تسی اکثر سب نے سنی اے کہ جو اپنا قیس جیہڑا سی، اوہ مجنوں جیہڑا سی، اوہ اپنا لنگھ گیا اک نمازی دے کولوں۔ آہو، ہاں۔ توں اگوں لنگھ گیا۔ ہاں، ہاں۔ اوہنے کہیا، میں تے لیلیٰ دے عشق چ نا کھپیا پیا واں۔ مگر میں دساں کہ مینوں تے جناب نظر نہیں آیا۔ توں کیہڑی اپنا عشق دی نماز پڑھن ڈیا، توں کیہڑی نماز پڑھن ڈیا؟ اس خالق کائنات دے اگے تسی تے کھلوتے ہو، جنہاں پوری دنیا بنائی اے، تے میں تے اوہدی اک ادنا جیہی چیز جیہڑی اے، اوہدے عشق وچ اینا پاگل ہاں، مینوں کچھ نظر نہیں آ رہیا۔ ٹھیک ہے۔ ہاں، فنا ہو گیا نا سر، فنا، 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 فنا باللہ کہندے نیں، اوہ فنا ہو گیا نا سر۔ اصل تے کہ بھئی اپنے آپ دی ذات نوں بالکل ننگیا کر دینا، اوہ فنا، ختم کر دینا۔ فنا فی اللیلیٰ ہو گیا، ہاں۔ فنا فی اللیلیٰ، فنا اپنا جی، جو وی تسی ایہنوں اپنا ناں دے دیو۔ لیکن اصل عشق اوہی اے۔ صحیح۔ باقی محبت اے، تسی محبت تہانوں کسے نال وی ہو سکدی اے، لوکائی نال وی ہو سکدی اے، تے اپنا دیکھ لو، اس باجوہ صاحب، باجوہ صاحب، اس ایڈی سوہنی خاتون، جنہے مجنوں نوں، قیس نوں اک منزل بخشی۔ تے ساڈے جیہڑے بابے نیں، اپنا عرب شریف والے جتھے ہے سی، اوہناں اوہ مجنوں اور اک پاگل دیوانہ قرار دتا اور ایڈی سوہنی لیلیٰ نوں کالی کہہ دتا۔ جی، بس سر، اوہ اکھاں دی روشنائی نال ویکھدے ویسے نا، دل دی روشنائی نال نہیں ویکھدے نا۔ ہاں، ہاں۔ گل تے ایہہ وے کہ جس وقت تسی اپنا اکھاں دی روشنائی نال دیکھو گے تے اوہ خوبصورتی ولے تسی جاؤ گے یا کسے ہور ولے جاؤ گے، لیکن دل دی جس وقت روشنائی نال دیکھو گے تے اوہ فیر اوہدے تے خوبصورتی تے کوئی معنی نہیں نا ہوندی۔ جی، سارے حسن وغیرہ جیہڑے دنیاوی اوہ ماند نیں۔ سارے ماند نیں سر، سارے ماند نیں۔ اچھا، تہاڈے فرمان دا ایہہ مقصد اے کہ عشق دی صرف اکو ای منزل اے؟ اکو ای منزل سر، اکو ای۔ اور جدوں ہو جاندا اے، فیر بس، ہور کوئی منزلاں نہیں ہیگیاں۔ فنا سر، فنا، بالکل۔ سمجھو کہ تندور اے، اگ دا تندور اے۔ اوہدے وچ تسی ڈبے جے، فنا ہو گئے جے، سڑ گئے جے، بل گئے جے۔ مینوں کوئی زیادہ نہیں تے تھوڑا جیہا تہاڈا مشاہدہ لگدا اے۔ ہاں، کچھ سمجھ لو۔ اچھا۔ تے اس طرح ہی معاملات نیں تے جیہڑے کہ آن ایئر نہیں کیتے جا سکدے۔ ہاں، تسی ایہہ کہہ سکدے ہو کہ سمجھ تے گئے ہی ہووگے۔ بالکل ایسا ہی اے۔ میرا تے سر ایہی جیہڑا وے نا، اپنا جیہڑا وے ہے وے، باقی ہور کالر آن گے بے شمار۔ جی، جی، جی۔ اپنی اپنی رائے دین۔ جی، بالکل ایسے ہی۔ اچھی رائے، میجر صاحب دی وی گل اچھی اے۔ لیکن میں اوہی دس رہیا کہ محبت جیہڑی اے کسے نال وی ہو سکدی۔ جی۔ لیکن عشق جیہڑا نا جی، اوہ فنا فی اللہ، اوہ بالکل ختم، اپنی ذات نوں فارغ سمجھو۔ ہاں۔ جیویں کہ مجذوب ہو جاندا بندہ، جیویں کہ مجذوب نوں اپنا اوہدے تے نماز وی ساقط ہو جاندی اے نا، نہ اوہدے تے اپنا روزہ، نماز، زکوٰۃ، ہر چیز ساقط ہو جاندی اے۔ کیونکہ مجذوب ہو گیا، اوہنوں دنیا دا پتہ ہی نہیں۔ ٹھیک اے۔ اوہ تے اپنا جیہڑا وے، اپنا جیہڑا مطلب گم اے، اوہ اپنے معاملے چ گم ہو گیا اوہ۔ معاملے چ گم ہو گیا سر، بالکل۔ بالکل صحیح اے جی، بہت محبت باجوہ صاحب، سلامت رہو۔ بڑی مہربانی سر۔ بہت مہربانی۔ Thank you. اللہ حافظ سر، اللہ حافظ۔ اللہ حافظ۔